الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عن عمر رضي الله تعالى عنه قال اللهم إني أسألك شهادة في سبيلك ووفاة في بلد حبيبك آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الحميد ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے معزز حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، اسلام دے گلشن دی آب یاری واسطے میرے آقا دے جنہ جان نثارہ نے اپنی جان دا نظرانہ پیش کیتا، انہاں وچوں ایک نام ثانی اسلام محسن الملت والدین، محسن اسلام بلکہ محسن پیمبر مراد پیمبر خسر پیمبر جینے
22 लाख मुरब्बा मील फतह कر के आलम दुनिया के अंदर इस्लाम दा फरेरा लहराया, उदा नाम सैयदना फारूक आजम रजी अल्लाह तआला अन्हु। बस्ती काजी वाले ये वो जमाने के जेने वास्ते मेरे आका इमामुल अंबिया फखरे कायनात ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अल्लाह दे हुजूर हाथ उठा के मंगया कि मेरा अल्लाह, अगर तू इस्लाम दी सतवत देखना चाहते, अगर तू अपने दीन इस्लाम दा गलगला बुलंद देखना चाहते, अल्लाह अगर तू चार दाग आलम दे अंदर इस्लाम दा फरेरा उच्चा देखना चाहते, तो मेरा अल्लाह उहदे वास्ते खत्ताब दा बेटा उमर मैं मुहम्मद दी झोली दे अंदर पा ले। इस वास्ते उलमा को सुनते रह देवे कि सारे सहाबा मुरीदे पैगंबर हैं और जनाबे फारूक आजम जिथा मुरीद हैं उठाई मुरादे पैगंबर। एक जुमला में नबिया याद रखा चाहो कि हिक है नबियां दा तशरीई निजाम। केड़ा निजाम? तशरीई शरीयत वाला निजाम। बुजुर्गों तवज्जो मेरो करे सो, नबियां दे अपना हिक निजाम घिन के शरीयत दा जेदे अंदर नमाज़े, रोज़ाए, हज्जे, ज़काते, सदकातन, खैरातन, हर नबी दी अपनी शरीयत, अपना निजाम, अपनी शरीयत, अपना प्रोग्राम। ते एक है मेरे अल्लाह दा तकवीनी निजाम। केड़ा निजाम? जोरन बोलो। तकवीनी निजाम। वो तकवीनी निजाम क्या है? मसलन हवा दा चलना, ये कहते इख्तियारी जोरन बोलो, अल्लाह दे इख्तियार दे। बारिश दा वसना, ये कहता निजाम है अल्लाह दा। भाकू अग को जलावन देवे या ना जलावन देवे, कहता निजाम अल्लाह दा निजाम है। जमीन को जामिद रखना, साकित रखना, कहता निजाम है जोर बोलो, अल्लाह दा निजाम है। कायनात दे उत्ते, दुनिया दे उत्ते एक वाहिद बंदा है, सैयदना फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु कि जेड़ा इन खुदा दे तकवीनी निजाम दे अंदर, अल्लाह दे तकवीनी निजाम दे अंदर इवें बैठे देखते हैं कि थाई हवाई को हवाओं को हुक्म लेना बैठे, कि थाई दरियावा को हुक्म लेना बैठे, कि थाई भाग को हुक्म लेना बैठे, कि थाई जमीन को हुक्म लेना बैठे। दरिया नहीं चलता, उमर खत लिख दे, उमर खत लिख दे। जमीन जलजला आ दे, उमर कोड़ा मरे दे। भा निकल दिए, उमर अपना रुमाल ले दे। भा पीछा हट दिए, पीछा हट दिए। साहबादन जिथों जेड़े पहाड़ चो निकली आई
بعد کم میں کپڑے کو ساڑن اسا اون مقام تے عمر دا رومال رکھے بھا زمینی دب گئی ہے کتھیں مدینے بیٹھے ہزارہ میل دور حضرت ساریہ جنگ لڑ دے کھڑن اتھوں ہوا کو حکم دے دے ساریہ کو میرا پیغام پہنچا یا ساریہ الجبل یہ کیا ہے دنیا دے اتے کائنات تے اے چھبیا بندہ بولو نا کوئی نہیں اے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ تو حج بیت اللہ کر کے واپس آ رہی ہیں پیدل اونٹنیاں دا سفر ہے شام ہوئی ہے اسی رستے دے اتے چلدیاں ایک مقام تے پڑاؤ کیتے تھوڑیاں جیاں پتھریٹیاں جمع کیتیاں کنکریٹیاں دا سرہانہ بڑھائے اور سرہانہ بنا کے اپنی بانسروں دی رکھ کے تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سمجھے تھوڑی دیر گزری ہے آسمان دا چندر ابھرے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی نگاہ اس چندر تے پوندی ہے آپ برابر ایک ٹک چندر کو دے پائنے پہلی رات دے اندر اے چندر نکلے تے چھوٹا جیا پھر آہستہ آہستہ اندتے جوانیاں دی گئی ہے شباب دا گئے اے چندر ولا عین شباب تے آئے ادھی رات دے اندر حضرت فاروق اعظم اس چندر دو بھی دے پائنے تے اپنے ماضی دے اندر بھی نگاہ کرے دے پائنے حتیٰ کہ پچھلی رات اے چندر غروب ہومڑتے آئے تے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اٹھن وضو فرمائنے تے جناب تہجد دی نماز ادا پہ کریں نماز تہجد ادا کرن دے بعد اللہ دے حضور دعا دے ہاتھ پہ کھڑے کریں کہ میرا اللہ میں عمر تے بھی این چندر دی طرح مختلف ادوار گزرن مختلف دور گزرن کدھئی زمانہ جاہلیت تے میں کو اٹھا دے چراون دا نا نہیں آندا میرا باپ میں کو چاب کا دیمار دے دا ہی عمر تو تے اٹھ چراون دے قابل بھی نہیں ہے تے کو اٹھا کو تیل مرن دا نا بھی نہیں آندا وطاقاو زمان آئے میں حضور دے قدمہ دے نال جڑیا سجدے نال بیٹھا اللہ تائنے حضور دے قدمہ دے وچوں میں کوئی اتنیاں برکتہ دیتیاں شانہ دیتیاں مقام دیتے عظمتہ دیتیاں رفعتہ دیتیاں بلندیاں دیتیاں اللہ او دور بھی آیا کہ میں نے 22 لاکھ مربع میل دیتے اسلام دے عظیم پرچم کو لہرائے اللہ جی میں اے چندر اندے تے جوانی تے شباب آئے ہن غروب ہونا پہ اللہ میں عمر بھی ہن بڑھڑا تھی گیا اعضاء کمزور ہو گئے قوہ ضعیف تھی گئے اللہ ہن میں تیرے کول اور کچھ نہیں منگدا مال نہیں دولت نہیں اسباب نہیں جاہ و جلال نہیں اللہم میرا اللہ میں تیرے درد سوانی پر کے تیرے کول شہادت دی موت منگنا نعرہ تکبیر شان رسالت شان صحابہ شان حضرت عمر بن خطاب شان اہل بیت نعرہ تکبیر انی اسالک
انی اسألوکا شہادتا فی سبیلکا، اللہ میں تیرے رستے دے اندر شہادت دی موت ملنا، ووفاتا فی بلد حبیبکا، اور اللہ شہادت دی موت بھی تیرے حبیب دے شہر دے اندر منگنا۔ کیڑے شہر دے اندر؟ حضور دے شہر مدینہ دے اندر۔ کہ دے اندر ہیں؟ مدینہ دے اندر۔ یہ تو کو لوگ سنے دیں نا ابتدا آیتوں کریں دیں جو نعوذ باللہ اجر نبی سہیں کو دنیا تو رخصت ہوئے 4 ڈفارہ بھی نن ہویا کہ مدینے دے اندر حضور دیا بیٹیاں تے ظلمہ دے پہاڑ ترٹ گئے۔ جڑا عمر حضور دے شہر دے اندر شہادت دی دعا منگلا پہ، اللہم اے میرا اللہ انی اسألوکا، میں تیرے کو سوال کریں گا، کلی شہدہ سوال، مال دا نہیں، دولت دا نہیں، ساز و سامان دا نہیں، ساز و سامان دا بولو نہیں مانگ رہا۔ تو اگر سنایا میں دے نا نعوذ باللہ جو نبی دی بیٹی کو حق نے دیتا تے حق مار گئے، العیاذ باللہ۔ او بھائی حضرت فاروق اعظم بیت المقدس فتح کرنے ویندے پہ ہیں، سواریاں تھوڑیاں ہن، سوار زیادہ ہیں۔ آپ نے تقسیم کی تھی کہ ایک سواری تے دو سوار ہوگن، ایک منزل ایک سوار چڑھے، دوجا لغام پکڑے، دوجی منزل دوجا سوار تھی وے پہلا مہار پکڑے۔ حضرت فاروق اعظم نے اپنے نال ایک غلام ہا ان کو نال کیتا، منزل بمنزل ایک منزل تے آپ سوار تھی دے ہن تے غلام مہار پکڑے لہا تے بئی منزل تے غلام سوار تھی لہا تے آپ مہار پکڑے دے۔ جب لے آخری منزل آئی تے سامنے بیت المقدس آئی، یہودیاں دے پادری اتے بیٹھے ہن بالا خانے تے تورات انجیل دی وقت گردانی بیٹھے کرے دے ہن۔ قدرت دا کرنا واری حضرت فاروق اعظم دی آگئی مہار پکڑن دی تے غلام دی واری آگئی سوار تھی من دی۔ آپ نے فرمایا غلامہ تو آ سوار ہو، میں مہار پکڑے سا۔ وہ آتے آقا سامنے دیکھو تو صحیح، لکھاں یہود و نصارہ توڑے انتظار دے اندر ہے، ساکو شرما دیئے کیا اکسن؟ آقا مہار پکڑی ودے تو غلام سوار تھی ودے۔ حضرت فاروق اعظم نے فرمایا میرا غلام میرا نوکرا، تیری نگاہ اج دے اس اجتماع تے ہے تے میں عمر دی نگاہ دہاڑے قیامت دے اجتماع تے ہے کہ اگر دن قیامت دے میرے اللہ نے پوچھا چاہ عمر جب واری نوکر دے سوار ہومن دی ہائی، جب واری تیرے مہار پکڑن دی ہائی تے نوکر کو سوار کیوں نہ کرایا، آپ مہار کیوں نہ بھی پکڑی، میں اللہ دی عدالت دے اندر کیا جواب دے سکتا؟ نوجوانوں سنو، جڑا عمر ایک معمولی چھئی سواری دے معاملے دے اندر اپنے غلام تے اپنے نوکر نال بے انصافی نہیں کرے دا، کیا او عمر نبی دی بیٹی نال بے انصافی کر سکتا؟ علاوہ دے جا تو کو اتھاؤں من مونڈ بد کے تے ورغلایا بھی دے، پھسلایا بھی دے۔ او بھائی انہاں کو ضرورت کیڑی شاید ہے، او تو اللہ کو کیا پیا مانگ دے، اللہ تے چاہا کیا پیا مانگ دے؟ شہادت۔ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دیئے دعائے سحر گائی اللہ دے ہاں عرش اعظم کو چیر کے پہنچیے تے میرے مالک نے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی اس دعا کو قبول فرمایا۔
آپ برابر مدینہ طیبہ دے اندر آئے اور مسجد نبوی دے اندر امور خلافت بھی سر انجام دے دے بدل، امور امامت بھی سر انجام دے دے بدل۔ ایک نوار آپ دی عدالت دے اندر ابو لؤلؤ فیروز مجوسی غلام ہے، آکے اپنے آقا دی شکایت کیتی ہے کہ اے عمر، مغیرہ بن شعبہ میرا مالک ہے، میں ادا غلام ہوں، میرے کل اجرت زیادہ گھندن، اجرت زیادہ گھندن، حالانکہ اتنی نہیں چاہی دی۔ حضرت فاروق اعظم نے پوچھا کیا کریں گے؟ آدھے میں چکیاں بڑھیں گا، چکیاں بڑھیں گا۔ آپ نے فرمایا ہاں میں تیرا نام سنے گی، تو بہت بڑا کاریگر ہے چکیاں بڑا مردہ، کتنی اجرت گھندن، اتنی اجرت گھندن۔ آپ نے فرمایا تیری کاریگری دے لحاظ نال یہ اجرت تے کوئی زیادہ کوئی نہیں ہے، ہاں تیری مشہوری زیادہ ہے، ایک چکی میں عمر کو بھی بنا دے۔ آکھن لگا اے فاروق اعظم تو کوئی جی چکی بنا دے سو، جی چکی بنا دے سو جنی شہرت مشرق تو مغرب تک، شمال تو جنوب تک ہو سی۔ آپ خاموش ہو گئے۔ صحابہ پوچھے خاموش کیوں تھے وے؟ آپ نے فرمایا انہیں اپنے لفظوں دے اندر میں عمر کو قتل دی دھمکی دیتی ہے۔ کیا کیتے؟ قتل دی دھمکی دیتی ہے۔ کہ وہ کیویں؟ میں آکھن چکی بنا دے، آدھے توڑی ایسی چکی بنے سا کہ جدی مشرق تو مغرب شمال تو جنوب تک شہرت ہو سی، شہرہ ہو سی۔ فرمایا میں عمر 22 لاکھ مربع میل فتح کیتے میں، اے مجوسی غلام ہے، ایرانی ہے، ایدھر ذہن دے اندر وہ دشمنی بڑکی ہے، اے میں کوئی قتل دی دھمکی کھڑا دے گئے۔ صحابہ کے وسا کوئی اجازت دے اندہ سر قلم کرا۔ فرمایا میں عمر دا انصاف ایک اجازت نہیں دینا کہ جڑا کم اجڑ این نہیں کیتا تے وہ تو پہلے میں کو دی سزا دے گا۔ گال سمجھ آئی؟ جڑا جرم حالے اون نہیں کیتا پہلے کیوں سزا دے؟ سوچا کرو یہ عمر نبی دی بیٹی نال کیویں بے انصافی کرے؟ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ صبح دا ٹائم ہے، مسجد نبوی دے اندر آئے، آگے مصلی امامت تے کھڑے، اے مصلی عام مصلی نہیں، نبوت دا مصلی ہے، میرے آقا دا مصلی ہے جدے اتے میرے آقا دے بعد جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ برابر امامت کریں گے آئے، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ امامت دے فرائض سر انجام پڑھیں گے، صبح دی نماز پڑھیں گے، اللہ اکبر آکھنے، سبحانک اللہم و بحمدک پڑھیں گے، سورت ملائی دے اور سورت ملاون دے بعد الحمد شریف پڑھیں دے بعد سورت ملائی دے، سورت ملاون دے بعد جو ہی رکوع دے اندر گئے، رکوع دے اندر گئے، اے ابو لؤلؤ مجوسی غلام پچھو صف دے اندر کھڑیا ہے، زہر دا بجا ہویا خنجر چاکے انہیں جلدی دے نال بجلی دی طرح وگا ود کے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے پیٹ دے اندر خنجر مارے، پچھا تک زخم لمبا کیتے، آپ دیا آنتا تک کٹیا گیا، وجود کٹیا گیا، خون دے فوارے نکلن، آپ زخمی ہو کے مصلی نبوی دے اتے ڈٹھن، لیکن اللہ دی نماز دی اندر ہن فوراً حضرت عبد الرحمن بن عوف کو پچھو پکڑ کے فرمائے، عبد الرحمن میری جان دا فکر نہ کرو، پہلے اللہ دی نماز کو پورا کرو۔ صحابہ دے اندر اس طرح بے کیوں نہ ہوئے جو ثانی اسلام
جدا نا سن کے کفر کبدا اج مسلح نبی دے اتے طرف دے پائن زخمی حالت دے اندر صحابہ دعوت کے ابو لولو کو پکڑنے لگے اس بے ایمان نے اپنا خنجر جھمائے خنجر گھمائے لیکن صحابہ نے کپنے نال ایویں اگاوت کے کئی صحابہ زخمی ہوئے اس بے ایمان کو پکڑ گدے حضرت فاروق اعظم کو دوا پلائیں گے جلے دوا پلائیں گے زخمہ دے رستے بھی چون نکل گئی ہیں آپ نے فرمایا او میرے پیارے صحابہ حضور دے ساتھیوں اور دوا دا ختم وقت ختم ہو گئے تے دعا دا ٹائم شروع ہو گئے میں اللہ کو دعا منگی آئی کہ اللہ میں کو شہادت دی موت دیوی تے شہادت دی موت دی حضور دے شہر دے اندر دیوی آپ نے فرمایا صحابہ کو بلاؤ صحابہ سدے گئے آپ نے ایک خلافت بورڈ تجویز کی تھے کہ جناب والا ایک خلافت بورڈ جدے اندر حضرت عثمان ذوالنورین حضرت علی المرتضی حضرت طلحہ حضرت زبیر رضوان اللہ تعالی علیہم اجمعین اچھی صحابہ دینا آپ نے دے کے فرمایا انہاں وچوں جے کو چاہو منتخب کر گھنائے اور فرماؤں لگے اے میں اپنی رضا اپنی مرضی اپنی خوشنودی نال نہیں کر رہا بلکہ ہر ایک دے فضائل بیان فرمائے فضائل بیان کیتے کہ میرے آقا دے نگاہ دے اندر اے فضیلت ہے اس وجہ کر کے میں انہاں دے نام دا انتخاب پیا کرے نا اور جے میں اے بیان کرن لگا تے وقت چاہیے دائے حضرت قریش سے تشریف کی دیا میرے دوستوں میرے بزرگوں اے خلافت بورڈ تجویز کرن دے بعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے کو سجے عبداللہ ابن عمر ادھر آؤ حضرت عبداللہ ابن عمر آ گئے آپ نے فرمایا او میرے بیٹے او میرے پتر میرا آخری وقت ہے آخری ٹائم ہے انہیں کرو اس ٹائم دے اندر میری اما عائشہ صدیقہ دے دروازے تے ونجو کتھا اما عائشہ صدیقہ طاہرہ عفیفہ کائنات رضی اللہ تعالی عنہ دے دروازے دے ونجو بابا جان کیا کھڑے فرمایا بیٹا میرا بیٹا خلیفہ دا بیٹا بن کے نہیں مننا بلکہ اما دا بیٹا بن کے بننے دست بستہ ہاتھ بد کے میری طرف عرض کرنے میری اما کو کہ امی جان میری زندگی دا آخری وقت ہے آخری ٹائم ہے میں آخری ویلے تھوڑے کول اور کچھ نہیں منگدا امی تھوڑے حجرے دے وچوں 2 گز زمین دی منگدا جو میں کو دفن دی جگائی مقام تے دے صحیح روایات دے اندر آدھے کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ جب سیدہ اما عائشہ صدیقہ دے دروازے دے پہنچن رو کے اما دا دروازہ کھٹکھٹائے ہاتھ بد کے عرض کیتے امی جان تو کتے معلوم ہے میرے ابا جان زخمی حالت دے اندر آخری وقت ہے میں کو بھیجے نے کہ میری اما دی خدمت دے اندر گزارش کرو کہ مہربانی کرن 2 گز زمین دے اپنے حجرے میں جو دفن واسطے میں کو عطا چکرن تے میرے واسطے دنیا معافی ہادی سرفرازیوں سی اما عائشہ صدیقہ دے اکھائی جو ہنجو جاری ہو گئے رو کے فرمے دیل بیٹا عبداللہ دل تو میرا یہ چاہتا کہ میں ہی مقام تے آپ دفن ہونا اپنا مقام مدفن بنانا لیکن میں عمر کا وہ احسان کبھی نہیں بھلا سکتی جب ساری دنیا نے میرے خلاف طوفان بدتمیزی کھڑا کیتا ہوا ساری دنیا
میں عائشہ دے اتے بہتان تے الزام دے پل بدی ودی آئی میں نہیں بنا سکتی ہکو عمر ہی تے جب میرے آقا نے پوچھا عمر عائشہ دے بارے دے اندر تیری کیا رائے ہے تیرا کیا خیال ہے عمر نے ابو ود کے سوال کیتا آقا تو نے سوال تو پہلے میرا ایک سوال ہے کیا عائشہ دے نال تہاڈا نکاح میں کیتے فرمایا نہیں ابو بکر کیتے فرمایا نہیں عثمان و علی کیتے فرمایا نہیں آقا تو صحاب کیتے فرمایا نہیں عمر عائشہ او ہے جدا نکاح پہلے اللہ نے میرے نال عرش تے کیتے بعد دے اندر ان دی توثیق فرش تے ہوئی ہے نعرہ تکبیر شان سیدنا فاروق اعظم شان امی عائشہ صدیقہ تو جب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے میرے آقا کو وقت کے سوال کیتا آقا پر نال نکاح کہیں کیتے میرے آقا نے جواب فرمایا کہ میرے اللہ نے کیتے حضرت فاروق اعظم نے جواب عرض کیتا آقا اللہ نعوذ باللہ ایسا کملا نہیں ہے اللہ نعوذ باللہ ایسا بھولا نہیں ہے کہ نبی پاک ہوئے تے بستر تے بیوی ناپاک رہے اور بستی قاضی والے ہو جڑے جملے جڑے الفاظ عمر نے بہ کے فرشتے بولے اما عائشہ تے بارے دے اندر بعین ہی اوے الفاظ اللہ نے قرآن بنا کے عرشہ تو بھیجے سبحان اللہ اوے لفظ زبر زیر دی بھی تبدیلی نہیں کہیں حرف دی بھی تبدیلی جب میرے آقا نے اے فرمایا عمر میرا نکاح اللہ نے عرش تے کیتے وہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ سبحانکا ہذا بہتان عظیم عقائد بہت بڑا بہتان عظیم ہے جب عمر دے اے الفاظ عرش تے پہنچے رب دی غیرت جوش دے اندر رب نے فرمایا جبریل لبیک یا جلیل جنہیں الفاظ عمر اہدا پہ قرآن دی صورت دے اندر گھنوائن میں خدا بھی اہدا کہ سبحانکا ھذا بہتان عظیم ایک لفظ نہیں دو نہیں بستی قاضی دے علاقے والے لوگے ہو پوری سورت قرآن دی اللہ نے نازل فرمائی کتنی پوری سورت قرآن دی جن دا نام ہے سورہ نور سورت دا نام بھی اللہ کیا رکھے انتخاب کہندا ہے اللہ دا ہے کہندا انتخاب ہے اللہ دا سورہ نور اما عائشہ صدیقہ طاہرہ عفیفہ کائنات رضی اللہ تعالی عنہ نے جب سیدھی زبانی یہ سنیا کہ عائشہ تیرے بارے دے اندر اللہ نے پوری سورت قرآن دی نازل کی تھی ہے اما سین عرض کی تھی آقا یہ قرآن تا قیامت تک رہنے کیا میری یہ صفائی میری یہ برات ایویں چل سی پئی حضور نے فرمایا ہاں عائشہ یہ قرآن بھی ازلی ہے ابدی ہے اندے احکامات بھی ابدی ہیں تے ازلی ہیں فرمایا قیامت دی صبح تک جب تک قرآن پڑھی سی تیری شان تے تیری عظمت تے تیری برات بیان تی دی شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ کوئی کچھ آکھے ودا کوئی کچھ کرے ودا سارا عقیدہ ایمان ہے کہ سورج جو کوئی تھکے تو واپسی تھک کے دیا گی بولو نا اپنے موتے ہم تھے
جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے حضرت عبداللہ ابن عمر کو اما سعید نے فرمایا بیٹا عبداللہ خواہش تے تمنات میری اپنی آئی لیکن میں عمر دا احسان نہیں بھلا سکتی اس واسطے جاؤ عمر کو آنکھو تیری اب مانتے کوئی اجازت نہیں ہے حدیث پاک دے اندر آدھے جب حضرت عبداللہ ابن عمر نے جا کے حضرت فاروق اعظم کو اے نوید سنائیے خوشخبری سنائیے حضرت عمر وہ زخمی حالت دے اندر سجدے دے اندر ڈھائے پہن اور اللہ دے حضور عرض کریں میرا اللہ میں تمہیں تیرا کیویں شکر ادا کرا کہ تینے بھی کو اپنے محبوب دے روزے دے اندر جگہ نصیب فرمائیے کہ روزہ اطہر جد بارے دے اندر میرے آقا فرمائیں کہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ نعرہ تکبیر بلند آواز نال نعرہ تکبیر شان رسالت شان صحابہ شان اہل بیت مذہب اہل سنت والجماعت پیر طریقت رہبر شریعت علامہ قریشی صاحب پیر طریقت رہبر شریعت علامہ قریشی صاحب نعرہ تکبیر بس بھائی جرلے سورج چڑھاوے وقت چراغاں دی کوئی ضرورت نہیں رہن دی گرمی بہت ہے میں تو واقعی بھی حضرت آمد تک میں کچھ عرض کرے سا ایک ادھا منٹ حضرت دی اجازت دینال حضرت دا ایک ہو رہے مجھے کولو نات دلو جملے سنو چاہ دل کرے تے خدمت بھی کر چھڑائے مجھے بعد حضرت دا خطاب شروع تھی سی درود پاک پڑھ کے محبت نال باواز بنے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا دعاؤں کا جواب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا خدا کا انتخاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے اچانک آج تبدیلی بتاؤ کیسے وہ آئی ہے سنی میں نے وہ بہن سے جو لے کر تو کتاب آیا جو لے کر تو کتاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن
خطاب آیا. واہ بھائی واہ. کدھر گئے ہوئے تھوڑا وعدہ کیتا شہادت دے چند مصرے عرض کریں نا میں بد حضرت دا خطاب سن لیا